ولم يكن له شريك في الملك وخلق كل شيء فقدره تقديرا والصلاة والسلام على معلم الكتاب والحكمة الذي أرسل إلى الخلق كافة هاديا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ذی قدر علماء، فضلاء اور انتہائی غیور موحد مسلمان بھائیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کافی عرصے تو بعد اللہ جل جلالہ نے ملاقات دی سعادت عطا فرمائی ہے۔ اللہ تعالیٰ ایمانی رشتہ، دین والا رشتہ ہمیشہ قائم و دائم رکھے۔ ہر رشتہ عارضی اور ٹوٹن والا ہے، دنیا تک محدود ہے۔ ایمان والا رشتہ ایسا رشتہ ہے جڑا دنیا دے اندر بھی بحال ہے تے کل قیامت والے دن بھی بحال رہے گا۔ والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان الحقنا بهم ذریتهم۔ میرے بھائیوں، بڑے تفصیلی بیانات ماشاءاللہ کافی دیر تو سن کے لطف اندوز ہو رہے ہو۔ یقیناً ہر موحد بھائی دا دل منور ہویا ہوئے گا۔ مختصر وقت واسطے صرف دو چیزاں تواڈے سامنے میں پیش کرنی ہیں، توجہ نال جاگ کے سن سو کہ نہیں؟ دانائی اور عقل مندی ایک بڑا اچھا وصف ہے۔ جس بندے نو دانا تے عقل مند آکھیا ونجے، اے اس بندے واسطے بڑا اعزاز ہے۔ ساڈے ماحول وچ کوئی جھگڑا پیدا ہو جائے اسی کی کردے ہاں؟
فلاں علاقے چ بڑا دانا تے پرے پنچایت دا بندہ ہے بھائی، اس کو جا کے فیصلہ کرواویے، کیونکہ اس دی دانائی اور عقل مندی پورے علاقے وچ مسلم۔ اچھا وصف ہے تے سارے لوگ اپنے جھگڑے اس کو لے ویندے نا۔ اس عقل مندی دے مقابلے وچ دوسرا وصف حماقت اور بے وقوفی۔ جس طرح عقل مندی دی تعریف ہر بندہ کردا ہے، حماقت دی تعریف بھی ہوندی ہے، بلکہ جس نو تسی بے وقوف یا احمق آکھو اس نو غصہ آیا، میری طرف بے وقوفی تے حماقت دی نسبت یہ کیوں کر رہا ہے؟ اللہ کریم نے انہاں دو وصفاں نو بیان کیتا ہے قرآن مقدس وچ تے سمجھایا ہے۔ تسی بھی لوگاں نو عقل مند تے دانا آکھدے ہو، کسے نو بے وقوف تے احمق آکھدے ہو۔ شاید جس بندے نو تسی عقل مند اور دانا آکھ رہے ہو، حقیقت وچ او عقل مند نہ ہوئے، تہاڈا فیصلہ غلط ہوئے۔ جس نو تسی بے وقوف آکھدے ہو اس دے وچ بھی ہو سکتا ہے تانوں غلطی لگی ہوئے، حقیقت وچ او بے وقوف نہیں، عقل مند ہے۔ لیکن جس بندے نو میرے مالک نے عقل مند آکھ چھڈیا، اللہ نو بھی غلطی لگدی ہے؟ اللہ دے فیصلے دے اتے کوئی اعتراض چا کرے؟ ہو سکتا ہے؟ اللہ نو بھول بھی نہیں لگدی تے اللہ دے فیصلے غلط بھی نہیں ہوندے۔ ہاں، ایک قوم اس دنیا دے وچ ایسی ہے جیڑی کہندی ہے اللہ نو بھول لگ گئی آئی، اللہ نو اپنے فیصلے وچ غلطی لگ گئی آئی، نعوذ باللہ من ذالک۔ کوئی سمجھ آئی نہیں اشارے دی؟ کوئی نہ۔ اللہ جبریل نو گلنا کسی اور پاسے ہاں تے گل دیتا کسی اور پاسے، لے جا نبوت دے۔ اللہ نو بھول لگ گئی، اور اس عقیدے نو انہاں دی شریعت وچ بدا دا عقیدہ آکھیا ویندا۔ کیڑا عقیدہ؟ بدا۔ کیا مطلب؟ اللہ ایک پہلے فیصلہ کر لیا تے بعد اس دے سامنے یہ چیز ظاہر ہوئی کہ میرے کو تو غلط فیصلہ ہو گیا۔ لیکن چلو، مسلمان بندے دا اے عقیدہ ہے کہ اللہ نو بھول نہیں لگدی، اللہ دے فیصلے وچ غلطی بھی۔ معلوم ہویا جس نو میرے اللہ نے عقل مند آکھیا، حقیقت وچ وہی عقل مند ہے، چاہے ساری کائنات دیا نظریں چو بے وقوف ہوئے۔ تے جس نو اللہ نے بے وقوف آکھ چھڑیا ہے، او حقیقی بے وقوف تے احمق ہے، چاہے ساری کائنات انہوں عقل مندی دے تمکے دے وے، عقل مندی دیاں ڈگریاں دے وے، دانائی دے
بہت گن گامن لوگ اس نے. یہ مطلب یہ ہے کہ سانو اللہ دے کاغذاں دے وچ عقل مند بننا چاہیے ہے. لوگاں دے کولوں عقل مند اکھاون دی سانو ضرورت نہیں. تے جس بدبخت نو اللہ نے بے وقوف آکھ چھڑیا اللہ اس فہرست کو سانو بچائی رکھے. اللہ دے کاغذاں دے وچ عقل مند بندے دیاں دو صفتاں سوکھا جہا ایک فلسفہ تے سوکھا جہا کم آسان جہا سفر کوئی لمبی چوڑی محنت تے شریعت دے وچ ڈبکیاں مارنا ریاضتاں کرنیاں مجاہدے کرنے جویں عیسائیاں دی شریعت انہوں نے ایک بات اپنے کولو گھڑی رہبانیت نبتدعوہا ما کتبنا علیہم. انہوں نے آکھیا راہب بنو جی میں آئے ایک راہب دی گل سن رہے ہیں تسی پہلے. راہب کہندے نے دنیا نو ترک کر کے جنگلاں دا رخ کرے تے اپنے اللہ دے نال تعلق قائم رکھے. تارک دنیا قرآن کہندا ہے رہبانیتاً ابتدعوہا اے بدعت انہاں عیسائیاں اپنے کولو گھڑ لئی آئی ما کتبنا علیہم اساں انہاں کوئی نہ آکھیا کہ تسی دنیا نو سراسر چھوڑ کے جنگلیں نکل جاؤ شادیاں نہ کرو. اپنے کولو کوئی گل گھڑن دی بجائے مسلمان بندے نو کیا چاہیے ہے وہ اللہ دے فیصلے تے اعتماد کرے. اللہ نے جنوں عقل مند آکھے نال عقل مندی والی اس منزل تک پہنچن واسطے جڑے دو رستے دیتے انہاں رستے ہوتے چل کے کوشش کردہ رہے میں نو اللہ اس منزل تے پہنچا دے. پھر اللہ کسی دی کوشش نو ضائع والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا جڑا ساڈے رستے وچ ساڈے تک پہنچن دی میریاں مقرر شدہ منزلاں نو طے کرن دی کوشش تے عبادت تے محنت تے ریاضت کرے لنہدینہم سبلنا میں اللہ آپ اس واسطے راستے آسان کر دے. سارے دا ارادہ ہے کہ کوئی نہ گلاں بڑیاں آسان ان مشکل کوئی نہیں چونکہ قرآن کوئی منطقی تے فلسفی دلیلہ والی کتاب نہیں. وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ بڑا آسان کر دیتا ہے اسی اپنے قرآن نو. ہے کوئی سمجھن والا ہے کوئی اس دے قریب آ کے اپنے رب نو منا لوے رب دے مقرر کردہ اصولاں نو اپنا لوے. اگر یہ کوئی فلسفی منطقی دلیلاں ہوندیاں عام جٹ بندے بیچارے تے او بالکل ہی فارغ ہو گئے. کتھوں لے آئیے اسی منطق کتھوں لے پڑھیے فلسفہ کس کو سیکھیے اے دلیلاں سگرے کبرے دیاں کس کو سیکھیے سگرے کبرے وچ حد اوسط ہوندی ہے حد اوسط نو گراؤ تے نتیجہ نکل ویندا ہے. کوئی سمجھ آئی ہے اس گل دی تانوں؟ کوئی نہیں آئی. قرآن نے کوئی ایسی منطقی دلیل جیڑی عام بندے نو سمجھ نہ آون والی ہوئے بیان نہیں کیتی. کیوں نہیں کیتی؟
لِأَلَّا يَكُونَ لِلنَّاسِ عَلَى اللَّهِ حُجَّةٌ بَعْدَ الرُّسُلِ، تاکہ قیامت والے دن کوئی بندہ اللہ دی عدالت کھڑے ہو کے حجت بازی اعتراض نہ کر سکے۔ اللہ تو ایو جی کتاب بھیجی جیڑی میری سمجھ تو ہی بالا تارا آئی، مینوں ککھ دی سمجھ نہیں آئی کہ بیان کیتا ہے تو۔ اللہ فرماندے نے نا، عقل مند بن، قریب آ، پھر ویکھ تیرے واسطے دروازے کھل دے۔ عقل مندی والی منزل تک پہنچن واسطے کتنے رستے؟ دو، ایک ذکر تے ایک فکر۔ ایک ذکر، یہ دو گلاں تانوں دسنیاں نے، چاہے 5 منٹ لگ ونجن تے چاہے آدھا گھنٹہ لگ ونجے تے چاہے 2 گھنٹے لگ ونجے، لیکن وعدہ کرو کہ عقل مند بن کے اٹھی ہونا۔ پکی گل ہے؟ تساں تو آکھنا ہے بھائی سفر تو میں 8 گھنٹے دا کر کے آیا نا، آخر کار مینوں ہاری مننی پونی۔ جی توجہ کر، ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب۔ اولو الالباب کہنوں کہندے ہیں؟ عقل والے۔ اولو الالباب دا معنی عقل والے۔ عقل مند بننا چاہندے ہو، اس دے واسطے 2 نسخے میں اللہ آپ تیار کر کے بھیج رہے ہیں۔ الذین یذکرون اللہ قیاما، ذکر کرنا ہے، لیکن ذکر دا یہ مطلب نہیں سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ، اے بھی ذکر ہے بے شک، ذکر ہومن شک، لیکن اتھے الذین یذکرون اللہ قیاما دا مطلب یہ ہے اللہ دی ذات دا تعارف حاصل کرن واسطے آپس وچ مل بیٹھ کے مذاکرہ کرنا۔ کی کرنا؟ مینوں کوئی دلیل سمجھ آ گئی میں تانوں سمجھاواں، جے تانوں کوئی سمجھ آوے تے ہو مینوں سمجھاؤ۔ گھر دا سربراہ گھر والے نو اکٹھے کر کے انہاں نو اللہ دی پہچان کراوے۔ یا ایھا الذین آمنو قوا انفسکم واہلیکم نارا، ایمان والے ہو آپ تے جہنم دی اگ تو بچن دی کوشش کر دیو، گھر والے تے بیوی بچیاں نو بھی جہنم کو لو بچاؤ۔ اے ہے مذاکرہ، اللہ دی پہچان۔ کلکم راعٍ وکلکم مسئول عن رعیتہ، ہر شخص ذمہ دار ہے تواڈے وچوں، تے ہر شخص کو اللہ نے قیامت والے دن پوچھنا ہے اس ذمہ داری دے بارے، کتنی نبھائی ہے ذمہ داری۔ جتنے احباب دے حلقہ اثر دے وچ ہیں نے کم کرن والے، انہاں ساریاں دا او ذمہ دار ہے۔ حتیٰ کہ حضور نے فرمایا اگر باہر کسی دے اتے ذمہ داری انہوں نہیں سونپی گئی، بھئی اپنے گھر والیاں دا ذمہ دار تے ہے کہ کوئی نہ، بیوی دا او ذمہ دار ہے، اولاد دا او ذمہ دار ہے، چھوٹے بہن بھائیاں دا او ذمہ دار ہے، انہاں سارے دے بارے ہر وقت رب کو ڈر کے محنت کرے اور کوشش کرے کہ اے بھی جہنم کو بچ ونجن تے اللہ انہاں دے ذریعے مینوں بھی جہنم دی اگ کو بچا۔
یہ ہے ذکر. تے دوسری چیز بولو فکر. وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ. آسمان زمین دے اس سارے کارخانہ قدرت وچ ویکھ کے اللہ دی پہچان کر دن، اللہ دی معرفت حاصل کر دن. کیویں؟ اللہ آپ دعوت دیتی، عقل مند بنو، میرے آسمان و زمین دے اندر نظر دوڑا، میری ساری کارخانہ قدرت دی اس دھرتی دے اندر چیلنج دے کے میں تینوں آکھدا فرجع البصر فرجع البصر هل ترى من فطور. ویکھ میرے آسمان نو، ویکھ میرے چن نو، ویکھ میرے سورج نو، دیکھ میرے سیاریاں تے برجاں نو، دیکھ اجرام فلکی دے میریاں قدرتاں نو. اتاں بھی نظر دوڑا، تھلے بھی نظر دوڑا. سبحان اللہ، آکھو سبحان اللہ. میرے رب دا چیلنج ہل ترى من فطور. ڈھونڈ وچوں کوئی عیب. اے آسمان تے انج نہیں سی بننا چاہیدا، انج بننا چاہیدا سی. اے سورج دے اندر اے نقص باقی رہ گیا ہے، چند دے اندر اے عیب باقی رہ گیا ہے. آسمانہ دے اندر حتیٰ کہ 7 آسمانہ تو پر عرش معلا، یہ ساری دی ساری تخلیق دے اندر ڈھونڈ اپنی اکھاں دے نال کوئی عیب. یہ ہے یتفکرون. فکر کر، میں اللہ کریم تینوں چیلنج پہ دینا. ایک باری تینوں اگر کوئی عیب نہیں نظر آیا تے بس نہ کریں. ثم ارجع البصر کرتین، ثم ارجع البصر کرتین. ایک باری جے تینوں کوئی عیب نہیں لبیا تے دوسری بار میرا چیلنج دوڑا اپنی آنکھاں نو، پھر اپنی آنکھاں نو کرتین. 2 باری انہیں نا تسنیہ دا سیگا، انہیں نہیں ہے. یہ تسنیہ عددی نہیں، تسنیہ تکراری ہے. کرتین، کرتن بعد کرتن، کرتن بعد کرتن. ایک واری نہیں، 2 باری نہیں، 4 باری نہیں، 10 باری نہیں، جے 20 بار بھی تو اپنی نظرانو پھیر کے ویکھدا رہی بس نہ پیا کری میری طرفوں چیلنج. اور اپنی نظرانو دوڑا. لیکن 100 باری 1000 باری بھی میرے کارخانہ قدرت دے اندر اپنی نظرانو دوڑائے گا، عیب تے تینوں کوئی نہیں لبنا. ینقلب الیک البصر خاسئا
وہو حسیر۔ تھک ہار کے ٹوٹ بھج کے مجبور ہو کے تیری نظر تیرے کول واپس تے آ سکتی ہے، پر میری اس قدرت دے کارخانے دے اندر کوئی عیب تینوں۔ الذین یتفکرون فی خلق السماوات والارض۔ ایک بزرگ عالم دین گیا، او دے کولوں کسے پوچھیا اللہ دی قدرت دی پہچان مینوں دس، اللہ نو کیویں پہچانیے؟ واہ، او دو ترا جملے آکھے سنو گے ہاں ٹھر جائے گا تھوڑا۔ کہنے لگا البارۃ تدل علی البعیر، البارۃ تدل علی البعیر وآثار الاقدام تدل علی المسیر۔ کسے جگہ تے اٹھدا گوبر، اٹھدا گوبر پیا ہوئے، گزرن والا بندہ او دے گوبر نو ویکھ کے آکھے گا ایتھے چند منٹ پہلے اٹھ بیٹھا رہا ہے۔ توجہ، البارۃ تدل علی البعیر، اٹھدا گوبر، بکری بھیڑ دیاں مینگڑیاں جے او کتے پیاں ہومن تے بندہ سمجھ لے گا ایتھے بکری یا بھیڑ۔ آثار الاقدام تدل علی المسیر، جے زمین دے کسے خطے اتے بندے دے جتیاں تے قدماں دے نشان لگے پے ہومن، ویکھن والا بندہ سمجھ لے گا ایتھوں کوئی بندہ گزریا ہے۔ اے جتیاں دے نشان دسدے پے نے، اے بندے دی جتیاں دے نشان نے، بندے دے قدماں دے نشان نے۔ آکھیں لگا جے مینگڑیاں نو ویکھ کے بکری دی پہچان بندہ کر لوے، جے گوبر ویکھ کے اٹھدا بولو پہچان بندہ کر لوے، جے قدماں دے نشان ویکھ کے کسے گزرن والے دی انہوں پہچان ہو جائے۔ السماء ذات ابراج، واہ، السماء ذات ابراج والارض ذات فجاج، والارض ذات فجاج والبحر ذات امواج، فکیف لا تدل علی السمیع والبصیر۔ کوئی نہیں سمجھ آئی؟ ایک مینگڑی نو ویکھ کے بکری یا بھیڑ دا اندازہ ہوندا ہے کہ نہیں ہوندا؟ قدماں دے نشان ویکھ کے گزرن والے دی پہچان ہو ویندی ہے۔ اے برجاں والا آسمان، فالسماء ذات ابراج، اے ستارے تے سیارے تے برجاں والا آسمان، والسماء اللہ، وَلَقَدْ زَيَّنَّا السَّمَاءَ الدُّنْيَا بِمَصَابِيحَ، اے ستارے چمکن والے آسمان نو اللہ مزین تے خوبصورت کیتا ہے ستاریاں نال۔ اے چمکن والے ستارے تے برج، اے آسمان، پھر والبحر ذات امواج، اے لہراں تے موجاں والا سمندر، کدے موجاں اٹھن مغرب دی طرفوں
کدے موجاں پانی دیاں اٹھن شمال تے جنوب دی طرفوں، کیونکہ کوئی شے بھی او دے حکم دے بغیر نہیں ہل سکتی۔ اے حکم ان دی طرف ہوندا ہے، یہ حکم مشرق دی طرف چلے تے موجاں مشرق دی طرف، یہ حکم مغرب دی طرف چل پوے تے مغرب دی طرف موجاں، یہ شمال تے جنوب دی طرف حکم پہ جاوے تے ادوں۔ اے برجاں والا آسمان، اے لہراں تے موجاں والا سمندر تے دریا، والارض ذات فجاج تے مختلف چھوٹے تے بڑے رستیاں والی زمین، اتنیاں دلیلاں سن کے تینوں اس اللہ دی پہچان نہ ہوئے تیرے جڑا بے وقوف کوئی نہیں۔ فَكَيْفَ لَا تَدُلُّ عَلَى السَّمِيعِ وَالْبَصِيرِ، اے ساریاں چیزاں اس سمیع و بصیر دے اتے کیویں دلالت نہیں کر رہی، ایک ایک چیز رب دی پہچان کروا رہی ہے۔ فی کل شیء لہو آیۃ تدل علی انہ واحد، او وحدہ لا شریک۔ عقل مند بندے دی پہلی علامت فکر کر کے اللہ دی پہچان کرے، تے جنوں اے پہچان نصیب ہو گئی انہوں رب دی طرف سند مل گئی، وہ عقل مند ہے، وہ دانا ہے۔ دوسری صفت الذین یذکرون اللہ قیاما، جدوں فکر کردہ ہے، غور کردہ ہے، تدبر کردہ ہے، تفکر کردہ ہے، اللہ دی پہچان نو پہنچن دی کوشش کردا ہے، پھر زبان دے اتے اللہ دا ذکر بھی جاری ہو ویندا ہے۔ قیامن کدے کھڑے ہو کے، قعودن کدے بہ کے، وعلی جنوبہم بیٹھن دی طاقت بھی نہ ہوئے کہ سام کے اللہ دا ذکر۔ اللہ اکبر، فکر تے ذکر دے اندر لگا پیا ہے، اللہ دی پہچان نصیب ہو گئی۔ اچانک زبان دے اتے ایک جملہ ظاہر ہوندا ہے، ربنا ربنا ما خلقت هذا باطلا، اللہ میرے سمجھ کوئی شے آوے نہ آوے، زید عمر بکر دی سمجھ کوئی شے آوے نہ آوے، لیکن میرا فیصلہ ضمیر دا اے ہے جیڑی شے تویں بنائیے فائدے تو خالی نہیں، فائدے تو۔ رب کریم بڑی مدت گزر گئی، حماقتہ دے اندر بہت عرصہ عمر دا برباد چکیتا ہے میں تیری پہچان نہ کر کے، مولا مینوں معاف چا کر۔ اللہ ہن سمجھ آئیے، ذکر تے فکر دیاں دو پٹڑیاں اتے چل پیا، عقل مندی دی منزل دے اتے پہنچ گیا۔ ربنا ما خلقت هذا باطلا سبحانک، آکھو سبحان اللہ، سبحانک۔ عقل مندی دی منزل تے پہنچ کے آکھدا ہے اللہ میرے ضمیر دا فیصلہ ذکر تے فکر دے نتیجے دے اندر میں کتھے پہنچیاں تے کی آکھداں پیا، سبحانک اللہ تو پاک، اللہ تو کہندے کولو
نجاست کولوں نہیں، اللہ دے قریب تے نجاست جا ہی نہیں سکتی۔ ہر شے دی پاکی، توجہ کرنا ایک نقطہ سن دے جاؤ، ہر شے دی پاکی او دے اپنے شان دے مطابق ہوئے گی۔ اے نہیں کہ سبحان دا معنی پاک تے ہر جا تے پاک دا اوہ معنی اسی کر دے جائیے، جڑا ایک کپڑا ناپاک ہو جائے تے انہوں پاک کری دا ہے، اسی آکھاں گے اے کپڑا پاک ہو گیا ہے۔ ایک کپڑا ناپاک ہو جائے، دھومن دے بعد نجاست دے کولو ختم ہو جائے، کی آکھساں کپڑا پاک ہے۔ جگہ دے اتے کوئی نجاست لگ جائے انہوں صاف چا کریے، کی آکھساں یہ جگہ پاک ہے۔ لیکن اللہ دی طرف جدوں پاکی دی نسبت ہوئے گی تے آکھساں اللہ پاک ہے، کہ دے کولوں اللہ پاک ہے، کہ دے کولوں کمزوریاں کولوں، اللہ پاک ہے عیب کولوں، اللہ پاک ہے بیماریاں کولوں، اللہ پاک ہے بڑھاپے کولوں، اللہ پاک ہے موت کولوں، اللہ پاک ہے نیند کولوں، اللہ پاک ہے فنا کولوں۔ اللہ رب العزت ہر عیب تے ہر کمزوری کولوں پاک ہے۔ جتھے کمزوری آوے بندیاں دے حق دے اندر، جتھے شاہ زوری آوے اتھے اللہ دے حق دے۔ اچھا اسی آکھ دیاں نبی پاک، آکھ دیاں کہ نہیں؟ نبی پاک، نبی پاک شریکاں کولوں نہ، اتھے ہون انہاں دے ماحول عرف اور مزاج دے مطابق آکھاں گے نبی پاک سبحان اللہ، نبی پاک ہر جھوٹے نبی دی نبوت والی شراکت کولوں، خاتم النبیین محمد مصطفیٰ، کوئی نبی آپ دی نبوت دے بعد آپ نے فرما دیتا انا خاتم النبیین لا نبی بعدی، پاک ہے نبی گناہاں کولوں، پاک ہے عیب کولوں، پاک ہے ہر کبیرہ گناہ کولوں۔ نبی دے قریب گناہ وہیں سکتا ہے بھائی؟ سبحان اللہ۔ چلو ایک مثال سن دے جاؤ، تیرے میرے واسطے اللہ قرآن نے آکھیا ہے لا تقربوا الزنا، برائی دے قریب تساں نہیں ونجنا، بے حیائی تے برائی دے قریب۔ جتھے نبی دی گل آندی ہے اتھے اللہ برائی تے بے حیائی نو آکھدا ہے تو میرے نبی دے قریب نہیں ونجنا۔ کیویں؟ سیدنا یوسف علیہ السلام دا تذکرہ اللہ نے کیتا ہے، راودته التي هو في بيتها عن نفسه وغلقت الابواب۔ عزیز مصر دی بیوی حضرت یوسف نو اندر بھیج دیا نے کسے ضرورت دا بہانہ بنا کے۔ جو یوسف اندر گئے پچھوں داخل ہو کے دروازے بند کر کے قفل لگا کے چابیاں اپنے ہاتھ وچ، تاکہ اے باہر نستے بھج نہ سکے، میرے مکر تے منصوبے دے پاس تے کامیاب ہونے چ کوئی رکاوٹ نہ بنے۔ اندر تنہائی خلوت اکلیاں لے جا کے برائی دی دعوت دے کے آکھ دیے ہائی تلک میرا جسم حاضر ہے، میرا جسم ہاں عقل مند ہوندی تے انج آکھ دی، جنوں اپنی عزت دا لحاظ کوئی نہیں کہ میں کہندی سیج ہاں، کہندا بستر ہاں، اس تو وڈی بے وقوف کوئی ہو سکتی؟ تے جنوں اپنی عزت دا لحاظ نہیں، او بے وقوف
جس نو اپنے مالک دی پہچان کوئی نہیں ہو، عقل مند بولو نہیں۔ ذکر تے فکر دے بعد بندہ پہنچدا ہے، آکھدا ہے سبحانک سبحانک، اللہ تو پاک ہے۔ قرآن نو بھی اسی پاک آکھدے ہیں کہ نہیں؟ قرآن پاک۔ اتھے ہن مانا کہ بے قرآن دے نال کوئی نجاست لگی ہوئی ہے جے دے کولو پاک ہے؟ قرآن غلطیاں تو پاک، قرآن تحریف تو پاک، قرآن تبدیلی تو پاک۔ سمجھ آ گئی؟ صحابہ نو بھی پاک آکھدے ہیں کہ نہیں؟ اتھے کی مطلب ہو سی صحابہ تنقید تو پاک، ساڑی تواڈی تنقید کولو پاک۔ کیوں؟ میرے رب نے انہاں واسطے اعلان چا کیتا ہے اولئک ہم الصادقون، اے میرے محمد دے یار سارے ہی سارے سچے۔ اولئک ہم الراشدون، اے سارے ہدایت یافتہ۔ اولئک ہم المفلحون۔ مینوں تانوں کسے امتی نو اپنے انجام دا پتہ کوئی نہیں کی بننا ہے، لیکن انہاں ہستیاں دے بارے میرے رب نے اعلان چا کیتا ہے اولئک ہم المفلحون، اے سارے میرے کاغذاں دے اندر کامیاب کامیاب، چونکہ عقل مندی دی سند میرے طرفوں مل گئی۔ ذکر بھی کیتا تے فکر بھی کیتا، ذکر تے فکر دے بعد عقل مندی دی صف دے اندر میں انہاں نو کھڑیاں کر دیتا، تے جڑا میرے کاغذاں دے اندر عقل مند بن گیا ہے او سچا بھی ہے، او مفلحون بھی ہے، او راشدون بھی ہے، او مہتدون بھی ہے۔ اولئک ہم المتقون، اے متقون دی صف دے اندر بھی آ گیا۔ اولئک ہم الفائزون، اے فوز تے کامیابی دی سند بھی حاصل کرنے والے۔ اولئک ہم الصدیقون، تے جنہاں نو میرے رب اتنیاں سنداں دے دیتیاں نے، تنقید تو پاک ہیں کہ کوئی نہ، تے جیڑا وجو انہاں دے اتے تنقید کرے تے آکھے نہیں غلطی غلطی ہے، چاہے صحابی کو لو ہو جاوے۔ میرا اشارہ نہیں سمجھے ہو؟ غلطی غلطی ہے، چاہے کسے کو لو ہو بنے، اس کو لو پوچھو تو غلطیاں تو پاک ہے؟ صحابہ دے عیب کٹدا پیاں، معاویہ کو لو اے ہو گیا، عثمان کو لو اے ہو گیا، مغیرہ بن شعبہ کو لو اے غلطی ہو گئی۔ اے بدبختہ تینوں نبی دیاں غلطیاں، نبی دے یاراں دیاں غلطیاں چنن واسطے اللہ بھیجیا ہے۔ تینوں تے اللہ نے آکھیا ہے ان آمنو بے مثل ما آمنتم بی فقد اہتدوا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ، اگر میرے نبی دے یاراں جیسا ایمان قبول کی توئی میرے کاغذاں دے اندر تیرا ایمان قبول ہے، جے انہاں اتے انگلی اٹھائی جا جہنم دے اندر، تو جنت نہ لگدا کیے؟ جنت تے میں اپنے نبی دے یاراں واسطے بنائی،
اور میں نہیں اپنے کو آکھدا پیا، قرآن آکھدا ہے اعد لہم، پچھو گالے ترائے طبقیاں دی، والسابقون الاولون من المہاجرین ایک، والانصار دو، والذین اتبعوہم بإحسان۔ اللہ نے فرمایا انہا تیرے طبقے واسطے میرا اعلان ہے، رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لہم جنات تجری تحتها الانہار، جنت تے میں انہا واسطے بنائیے جے ہور کسے نو لبنی ہے تے جونگے چ لبنی۔ نعرہ تکبیر، شان صحابہ، عظمت صحابہ، نعرہ تکبیر۔ واپس آ جاؤ، واپس آ جاؤ۔ یہ سبحان دے کولو گل چلی تے میں آکھیا پاکی دے مانے کچھ بیان کر دیواں۔ عقل مند بندے نے ذکر کیتا تے فکر کیتا، عقل منداں دی صف دے اندر پہنچ گیا، عقل منداں دی صف دے اندر پہنچ کے آکھیا سبحانک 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 اللہم وبحمدک وتبارک اسمک وتعالی جدک ولا الہ غیرک۔ اللہ فرماندے نے قیام دی حالت وچ تے مینوں پاک منیائی تے اعلان کیتائی، ذرا رکوع دے اندر جھک کے بھی اپنی کمزوری دے نال میری پاکیاں بیان کر۔ سبحان ربی العظیم۔ اللہ فرماندے نے ایک اور بھی حالت ہے، حالت باقی ہے، قوم تے تحمید و تسبیح کو فارغ ہون دے بعد سجدے دی حالت دے اندر اپنی پیشانی زمین دے اتے رکھ کے اتھے بھی میریاں تسبیحاں بیان کر۔ سبحان ربی الاعلی۔ اللہ علو تے بلندیاں تیرے حصے دے اندر تے پستیاں تے ذلتاں میرے حصے دے اندر۔ اللہ پاک فرما دے نے جس ویلے تو اپنے آپ نو اس سبحان دا عاجز بندہ سمجھ کے او دیاں تعریفاں تے تسبیحاں کیتیاں، سبحانکا نال اگوائے بھی آگ چھوڑ فقنا فقنا عذاب النار۔ اللہ بہت زندگی دا عرصہ ضائع کر بیٹھا میں، اللہ بڑی زندگی بے وقوفی دے اندر ضائع کر بیٹھا، اللہ تیری پہچان نہیں ہو سکی، اللہ تیریاں صفتاں دے اندر کدی میں لات نو برابر کیتا ہے، کدی منات نو، کدے عزا نو، کدے حبل نو، کدے ود سوا یغوس یعوق تے نصر نو، کدی پاکستانی خداواں نو، پاکستانی داتیاں نو، کدی افغانی داتیاں نو، کدی ہندوؤں دے دیوتا تے اوتاراں نو۔ اللہ بڑی زندگی میں برباد چا کیتی ہے، ہن مینوں سمجھ آئیے سبحانک۔ اللہ تو ہر قسم دی شراکت کو لپا کے، اللہ ہر کمزوری کو لپا کے، اللہ ہر بیماری کو لپا کے، اللہ بڑھاپے تے ہر عیب کو تو اپنے آپ نو پاک رکھے ہے۔ اللہ ہون میں عقل مند بن گیا، تیری پہچان میں نو حاصل ہو گئی ہے، لیکن جیڑی زندگی پہلے برباد کر بیٹھا، اللہ منت ہی واسطہ ہی اپنی ذات دا ربنا ما خلقت ھذا باطلا سبحانک فقنا عذاب النار فقنا عذاب النار۔ اللہ مینوں معاف چا کر، میں اپنی غلطی دا اعتراف پیا کردا، میں اقرار جرم پیا کرنا، اللہ معاف چا کر۔ تے اے مینوں ایمان ملیا کتھوں، اے عقل مندی مینوں ملی کتھوں، اے سمجھ تے فہم تیری پہچان دا مینوں کتھوں ملیا ہے۔ اللہ ربنا اننا سمعنا منادیا
منادین اللہ تیرا بھیجے ہویا ایک منادی محمد مصطفیٰ دی شکل دے اندر ساڑھے دھرتی دے اتے آیا ہے تے اس نے اعلان کیتا ہے ان آمنوا بربکم ان آمنوا بربکم فآمنا او ایمان والے ہو او بے وقوفی والی زندگی چھوڑ دیو حماقتاں چھوڑ دیو اس اللہ دیاں صفتاں ایک اپنے جائے بندے دے اندر کیوں مندے پیو کسے نو عالم الغیب سمجھی بیٹھے ہو کسے نو داتا بنائی کھلے ہو کسے نو غریب نواز سمجھی کڑے ہو کسے نو داتا گنج بخشا کی کڑے ہو کسے نو شکر گنج دے لقب دیتی کھڑے ہو اے سارے لقب غلطن ان آمنوا بربکم فآمنا جدوں اس نے دعوت دیتی ہے محمد کریم نے سانو اس دعوت دے بعد پھر اسی مشورے تے گل نہیں چھوڑی سبحان اللہ مشورہ نہیں کیتا استاد دے نال مشورہ نہیں کیتا پیر دے نال مشورہ نہیں کیتا باپ تے اماں دے نال مشورہ نہیں کیتا دوستاں دے نال دل نو جدوں گل چنگی لگ گئی ہے تے اللہ تیری پہچان والا نقطہ دل دے اندر آ گیا ہے فآمنا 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 طالب علم بھائی توجہ کرن فآمنا ادو ایمان دی آواز لگیے فآمنا ثم آمنا نہیں آکھیا فاتا کی بیا وصلیا کیا مطلب دیر نہیں کیتی سوچیا نہیں مشورے تے گل نہیں چھوڑی بلکہ یوں ہی آواز لگائی محمد کریم نے فوری طور تے سارا کچھ چھڑ چھڑا کے اللہ آمنا سارے رشتے توڑ کے ایک تیرے نال رشتہ جوڑ دیتا ربنا ربنا فاغفر لنا ذنوبنا اللہ اپنے گناہاں دا اقرار کیتی کھڑے ہاں اللہ غلطیاں کمیاں کوتاہیاں تے اسراف ہو چکے اللہ بڑیاں کوتاہیاں ساڑے کول ہو چکیاں اپنیاں بچیاں نو زندہ درگور مٹی دے گڑے کھود کے مٹیاں پا دیتیاں چیختی چلاں دی تے سسک دی سک دی آخر کار جان اس تیرے حوالے چا کیتی انج پتھر دل ہو گئے ساڑے اس وقت کہ اس سسک دی ہوئی اپنے بچی دے اتے بھی ترس نہیں آیا فاغفر لنا ذنوبنا وکفر عنا سیئاتنا وتوفنا مع الابرار طریقہ بھی سن دے آن دے ہو دعا دا ربانا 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 ہے کوئی واسطہ وسیلہ ایو قرآن دی تعلیم ہے ایو میرے محمد کریم صلی اللہ علیہ وسلم دی تعلیم ہے ایو صحابہ دا عمل ہے ایو صحابہ دا طریقہ ہے دعا منگن دا جدوں بھی منگو ہوول حیو ہوول حیو ہوول حیو لا الہ الا ہو فدعوہ مخلصین لہ الدین پکارو تے خالص کر کے پکارو اتھے ملاوٹاں دی تے واسطیاں دی تے وسیلیاں دی ضرورت کوئی نہیں سارے نبیاں بغیر واسطے دے منگیا سارے اللہ دے پیارے اولیاء نے بغیر واسطے دے منگیا میرے پاک محمد کریم نے بدر اچ بغیر واسطے دے منگیا احد اچ بغیر واسطے دے منگیا خندق اچ بغیر وسیلے دے منگیا بلکہ جد وسیلہ دیتا ہے کسے شخصیت دا نہیں دیتا آکھیا اللہ تیرے سونے نامہ دا واسطہ ہی واہ تیرے سونے للہ الاسماء الحسنى فادعوہ بہا اللہ آپ آکھیا قرآن اچ میرے نام بڑے خوبصورت ہیں بڑے سونے ہیں یہ میں نو وسیلہ دیونا ہوئے تے میرے اپنے سونے نامہ دا وسیلہ دیتا کر
اللہ تو رحمان رحم کر، اللہ تو کریم کرم کر، اللہ تو غفار مغفرت فرما، اللہ تو غنی ساڈی غربت ختم کر کے غنی کر دے، اللہ تو عزیز عزت والا ہے ساڈی ذلت نو عزت وچ بدل دے۔ اے سارے اللہ دے نام۔ اللہ دے پاک پیغمبر ایک موقع تے فرما دین اللہم، آکھو اللہم اللہم انی اسألک بکل اسم ہو لک، اسألک بکل اسم ہو لک سمیت بہ نفسک او انزلتہ فی کتابک او علمتہ احدا من خلقک۔ اللہ ہر اس نام دا واسطہ ہی جڑا تو آپ اپنی ذات واسطے رکھے ہے، سمیت بہ نفسک او انزلتہ فی کتابک، اس نام دا بھی واسطہ ہی جیڑا تو اپنیاں کتاباں دے اندر نازل کیتا ہے اپنے واسطے، او علمتہ احدا من خلقک، اس نام دا بھی واسطہ ہی جیڑا تو دنیا دے اندر کسے نبی یا کسے فرشتے نو براہ راست تعلیم دے کے او دے دل وچ القاء چا کیتا ہے۔ اللہ اکبر۔ اوستأثرت بی فی علم الغیب عندک، تے اس نام دا بھی واسطہ ہی جڑا اج تائیں کسے نو نہیں دسیا، کسے نبی نو بھی نہیں دسیا، کسے فرشتے نو بھی نہ دسیا، کسے کتاب دے اندر بھی او نازل نہیں کیتا، او تینوں پتہ ہے، اور کسے شخصیت نو تیرے اس نام دا پتہ کوئی نہیں۔ اللہ اس نام دا بھی میں تیرے سامنے واسطہ پیش پیا کرتا، ان تجعل القرآن ربیع قلوبنا ونور صدورنا وجلاء احزاننا وذہاب غمومنا وہمومنا۔ اللہ انہاں ناماں دی برکت دے نال اپنی رحمت چا کر تے ساڑیاں پریشانیاں دور چا کر۔ اللہ انہاں ناماں دی برکت دے نال قرآن نو ساڑے دلاں دی رونق بنا دے، ساڑی اجڑی ہوئی دل دی دھرتی نو دوبارہ آباد چا کر، ساڑیاں پریشانیاں تے دکھ تے مصیبتاں آزاد چا کر تے ختم چا کر۔ اللہ اکبر۔ رہ گیا کوئی خفات پوشیدگی باقی دعا دے طریقے وچ؟ ربنا، ہر نبی دا طریقہ کیا ہے؟ ربنا فدعوہ مخلصین لہ الدین، اوے مینوں پکارو تے خالص کر کے پکارو، رلا تے ملاوٹ۔ آخری گل، تھوڑے چہرے دستے بیٹھے مینوں بھی تسی تھکے بیٹھے ہو۔ آخری گل، اللہ فرما دے نے حق ادا چکیتا ہی میرے کولو دعا منگن دا، تے اے دعا دا طریقہ تینوں کیویں آیا ہے؟ ذکر بھی کیتا ہی تے فکر بھی کیتا ہی، ذکر تے فکر دے بعد عقل منداں والی منزل تے پہنچ گیا ہے، تے جیڑا عقل مند بن منجے اللہ دی پہچان آ منجے، او دے دل دے وچوں شرک دا بوٹا ختم ہو کے توحید دی رونق آ ویندی ہے، تے جس بندے دے دل دے اندر توحید دی رونق آ ونجے او اللہ نو خالص ربنا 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 دے نال پکاردا ہے، تے جیڑا بندہ انج خالص کر کے پکارے فاستجابا فاستجابا فاستجابا، ادوں دعاواں بندے دے منہ دے وچوں نکل دیاں ونجن، اتے عرش معلا تے پہنچ دیاں، او عرش معلا دا مالک کہندا ہے فاستجابا، او قبول ہی ہور منگ، بندہ ہور منگدا ہے اللہ کہندے اے بھی قبول ہی، ہاں ہور منگ اے بھی قبول ہی، تو منگدا منگدا تے تھک جائیں گا، ختم ہو جائیں گا، لیکن میری طرفوں قبولیت دے وعدے کدے ختم۔
اللہ دی واری آئی بندے اللہ کولو منگیا، توجہ، اللہ دے کولو منگیا تے اللہ نے آکھیا فاستجابا، میں جواب دینا۔ کیوں جواب دینا؟ کہ میں سننا تواڈیاں دعاواں نو، میں سن کے جواب دینا، جواب دے کے قبول کرنا۔ تے جنہ جنہ نو میرے سوا چاہے خانقاہ دے اتے ہاتھ پھیلائی کھڑے ہو، چاہے مزار والے دے سامنے، چاہے مٹی دی ڈھیری دے اتے، چاہے درخت دے سامنے، چاہے کسے مینار دے سامنے، چاہے کسے بت دے سامنے، چاہے کسے نبی دے روزے دے اتے، کسے دے اتے بھی اللہ دے با سوا ہاتھ پھیلاؤ گے۔ آ میرے قرآن تو پوچھ عقل مند بن، بے وقوفاں دی صف دے کولو نکلا، تیرا عقیدہ صحیح بن منجے۔ میرے کولو منگے گا تے فاستجابا، تے جے دوسرے کولو منگے گا تے میرے کولو سن۔ لا یستجیبو، لا یستجیبو، لا یستجیب لہو الی یوم القیامہ، لا یستجیبون لہم بشیئن الا کباسط کفیہ الی الماء لیبلغ فاؤ۔ جے کسے ہور کولو منگ سے تے انجو سیا مثال، جے میں آئے گلاس پانی دا بھریا پیا تیرے سامنے، تے تو پیاس تے ترے دے نال ڈبیا کھڑا ہے، تو گلاس پانی دے ول یا جگ دے ول یا کسے گھڑے دے ول یا کسے کھو یا نہر دے کنارے تے بہ کے انہوں آکھدا ہے آ پانی، آ پانی، آ پانی۔ میں پیاس دے نال مر گیا، میں پیاس نال بالکل مرن دے قریب پہنچ گیا۔ کتنیاں سونیاں مثالاں دے کے اللہ نے سمجھایا ہے۔ اللہ فرما دے نے ساری زندگی پکاردا رہے اس پانی نو، پانی نے سننا کوئی نہ، جے سننا نہیں تے پہنچنا کیویں؟ لیبلغ فاہ وما ہوا ببالغہ، او پانی قیامت تک تیرے منہ تک نہیں پہنچن والا۔ انجے طرح اللہ دی ذات نو چھوڑ کے کسے نبی یا ولی یا غوث کتب ابدال دی قبر تے انہوں پکار درہ میں، او بزرگا میں مر گیا، میں دکھاں دے اندر ماریا گیا، میں ذلیل ہو گیا، میری عزت خواہ کچ مل گئی، او میں دکھاں تے بیماریاں دے اندر گھر گیا، ہائے کائنات دے اندر ٹرن دے قابل بھی میں نہیں رہا، ہائے میرے گھر دے اندر اولاد بھی کوئی نہیں، اوترا نہیں خطرہ بن گیا، میرے کے گھر دے اندر آبادی دے بارے کچھ اللہ دے ہاں سفارشاں چا کر۔ اللہ فرما دے نے او دے کولوں نا امید ہویا کھڑا ہے، او دے کولوں نا امید ہویا کھڑا ہے، تے اس قبر والے نو پکاردا کھڑا ہے جیڑا او دے کولو نا امید ہو کے کسے ہور دے سامنے ہاتھ پھیلائے۔ حضرت یعقوب علیہ السلام دا فتویٰ قرآن سن لے، انہو لا ییأس من روح اللہ الا القوم الکافرون۔ ہائے ہائے، جڑا اللہ دی رحمت تو نا امید تے مایوس ہوئے کسی ہور نو پکارے، یعقوب علیہ السلام فرماندے نے مسلمان بندے دا کام نہیں ہے تے کافر دا کرتوت، تے کافر عقل مند نہیں ہوندا، مومن تے موحد عقل مند ہوندا ہے، جنوں قرآن نے عقل مند آکھیا ہے۔ جڑا کافر ہے وہ بے وقوف ہے، جنوں رب دی پہچان نہیں ہو سکی بھائی وہ عقل مند ہے، وہ بے وقوف ہے۔ ابو جہل نو سارے مکے والے آکھدے آن ابو الحکم، اے داناواں دا باپ ہے، صرف دانا ہی نہیں بلکہ داناواں دا باپ ہے، اتنی دانائی سے بھری ہوئی۔ حضور صلی اللہ علیہ وسلم ایک معجزہ بھی کھاندے، دوسرا بھی کھاندے، تیسرا بھی کھاندے، چوتھا بھی کھاندے، کئی معجزے بھی کھائے،
پر ہر واری بے ایمان آکھے میں سمجھدا ساں انساناں تے تیرا جادو چل گیا ہے، اج پتھر بول پین پتھراں تے ہی تیرا جادو چل ویندا ہے۔ آکھے چند دے 2 ٹکڑے چا کر، حضور نے اللہ دے حکم دے مطابق انج اشارہ کیتا انگلیاں دا تے چند 2 ٹکڑے ہو گیا، ایک پہاڑ دی دوسری طرف تے ایک پہاڑ دے اس طرف۔ چاہیدہ ہاں نہ عقل مند ہوتا تے من لیندا، کی آکھیا بڑا جادوگر ہے تو بھائی، میں سمجھیا زمین تک تیرا جادو چلدا ہے، آج پتہ چلے آئے آسمان تے بھی تیرا جادو چل۔ حضور نے فرمایا تینوں عقل مند کہیں آکھیا، تو تے ابو جہل ہے۔ اے ابو جہل لقب تے کنیت حضور نے رکھی آئی ہوتی، لوگ تینوں عقل ابو الحکم آکھ دین، عقل مند آکھ دین۔ عقل مند او بندہ ہے جنہوں اپنے رب دی پہچان ہو جائے، رب دی شناخت ہو جائے، رب دیاں قدرتاں دا قائل ہو جائے، رب دے نال کسے نو شریک نہ کرے، تے جڑا کسے نو شریک چا کرے او پرلے درجے دا احمق تے بے وقوف ہے۔ اللہ تعالیٰ سانو عقل منداں دی صف وچ رکھے تے عقل مندی دی اس وصف دے اتے ہی ساڑی موت آئے۔ اللہ شرک و بدعت تو بچائی رکھے، توحید و سنت استقامت والی موت آئے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اللہم صلی علی محمد و آلہ وصحبہ ربنا